السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہند کو اسلامی اور دینی چینل ہوتا محمد فاروق اور بابو تنولی ایک مرتبہ پھر بہت ساری دعاواں نالے حاضر تھے۔ اے رب العالمین اساں سارے کا ہدایت عافیت والی زندگی اور وسعت والا رزق نصیب فرما۔ ہند کو اسلامی اور دینی چینل ہوتا سب تو پہلے سی روزانہ دی طرح آج بھی درود شریف مل کے پڑھوں نے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ہند کو اسلامی اور دینی چینل ہوتا آج چوتھا دیڑا تھا، چوتھا روز تھا کہ اسی صدقہ فطر دے بارے بچے بیان کر دے۔ آج بھی اسی صدقہ فطر دے مسئلے کا بیان کروں نے، لیکن تسی غور نالے توجہ نالے سنے بہت ضروری مسئلہ ہے۔ سب تو پہلے یہ گل سمجھنی کہ صدقہ فطر دی مقدار بچے اگر اسی کنک دینا چاہتے تھے کتنی دے انہیں، اگر اسی کھجوراں دینا چاہتے تھے کتنی دے انہیں، یعنی وہ نصاب کے تھے۔ اگر اسی جو دینا چاہتے تھے وہ کتنے دے انہیں، اگر اسی کشمش میوہ دینا چاہتے تھے وہ کتنے دے انہیں۔ کسا بھی جگہ بچے تسی موجود تھے، دنیا دے کسا بھی کونے تے موجود تھے، اگر تسی صدقہ فطر کنک بچے دینا چاہتے تے 2.25 کلو کنک تسی چاہ دے تو اس کا صدقہ فطر ادا ہوگا۔ اگر تسی صدقہ فطر کھجوراں دینا چاہتے 3.5 کلو کھجوراں چاہ دے تو اس کا صدقہ فطر ادا۔ جو دینا چاہتے 3.5 کلو جو چاہ دے تو اس کا صدقہ فطر ادا۔ کشمش یعنی میوہ دینا چاہتے 3.5 کلو میوہ کشمش تسی چاہ دے تو اس کا صدقہ فطر ادا۔ لیکن اگر تسی قیمت دینا چاہتے پھر مسئلہ ذہن بچ رکھے، تسی جس ملک بچ رہندے تسی اس ملک دے حساب نالے قیمت ادا کر لے۔ تسی جس ملک بچ رہندے ادا کرنے والا جس کنٹری چ رہندا، جس ملک بچ رہندا، جس جئی بچ رہندا اس جئی دے حساب نالے قیمت ادا کر لا۔ ہون اس بچے اور سیز جڑے تھے باہر جڑے رہندے باہر ملکاں وچ قطر چ رہندے، دبئی چ رہندے، سعودی عرب چ رہندے، افریقہ چ رہندے، دنیا دی بھی کسا بھی باہر ملک وچ رہندے، انہاں واسطے حکم ہے کہ او اپنا صدقہ فطر اگر انہیں عید اتھا گزارنی اپنا صدقہ فطر اور اپنے نابالغ بچیاں دا صدقہ فطر او جس ملک وچ رہندے اس ملک دے حساب نالے ادا کر لے۔ جس ملک وچ رہندے اس ملک دے حساب نالے ادا کر لے۔ اس گل تو سنگا سمجھے گی۔ اور جو بالغ بچے تھے، بیوی تھی، بالغ بچے تھے وہ پاکستان بچے تھے تو ان دا صدقہ فطر تسی پاکستان دے حساب نالے ادا کر لے۔ اگر تسی باہر کسا ملک بچ رہندے تسی اپنا اور اپنے نابالغ بچیاں دا صدقہ فطر اس باہر ملک دے حساب نالے تسی ادا کر لے۔ ہاں اگر تسی چاہندے اسی اتھا نہ ادا کروں، قطر وچ صدقہ فطر نہ دیوں، سعودی عرب وچ نہ دیوں، اسی دبئی وچ نہ دیوں، اسی انگلینڈ چ نہ دیوں، اسی افریقہ امریکہ چ نہ دیوں، اسی پاکستان وچ ادا کروں، اتھا بھی تسی اپنے اتھوں دے صدقہ فطر اتھوں دا حساب لا کے اتنے پیسے تسی اتھا بھی غریباں مسکیناں یتیماں کا دیا دے۔ امید تھی کہ تساں کا آج دا ایک بہت ہی ضروری اور اہم مسئلہ سمجھ آئی ہوگا۔ اگر تساں کا سمجھ آئیے تو دوسرے تک ضرور پہنچائے، اور جتنے بھی باہر ملکوں میں رہنے والے تھے وہ اس ویڈیو کا زیادہ تو زیادہ شیئر کرے۔ السلام علیکم۔